نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی صاحب نبی وقاص رضی اللہ تعالیٰ حضرت ساتھ کلمہ پڑھے تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے۔ اس آیت کا ترجمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت درمیان اللہ دے رسول دی محبت درمیان باپ آ جائے تے قربان کر دے، ماں آ جائے تے قربان کر دے، باؤ جداد اولاد بیوی بچے آ جان، کاروبار آ جائے تے قربان کر دے۔ پیارے ساتھی ماں نے کلمہ پڑھے آئے تے مسلمان ہو گئی نے، ماں زمان پیارے ساتھ نے کلمہ پڑھے تے مسلمان ہو گئے۔ ماں یہود آئے تے ماں نے کیا ہے ساتھ یا مصطفیٰ دا کلمہ چھڑ دے یا مینوں ماں نو چھڑ دے۔ حضرت ساتھ کہندے نے ماں جی میں نبی پاک دا کلمہ نہیں چھڑ سکدا، اے رنگ جدوں چڑھ جاندا ہے صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ، اے اللہ کا رنگ جدوں چڑھ جاندا ہے اے لتدا نہیں، سارے تن تو جدا ہو سکدا ہے لیکن اے نہیں لت سکدا۔ یہ گل کیتی تے ماں نے کیا ساتھ دھوپے بیٹھی مر جاواں گی، کچھ کھاواں پیواں گی نہیں کہ لوگ تانا مارن گے، او ماں دا قاتل جا رہا ہے۔ ساتھ کیا سنے اماں میری جے تو سوبری مر جاوے، سوبری پھر کلمہ سوبری پھر زندہ ہووے، مینوں کلمہ ہی پڑھ دی پاوے۔ اے ایمان سے خوابہ دا نبی پاک دی بات آ جائے سب کچھ لٹا دے مصطفیٰ دی ذات تو